میرے بڑے پیارے عزیز برادر عزیز عظیم سکالر حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حفظہ اللہ، انہاں دے والد گرامی مولانا عبدالحق رحمہ اللہ تعالی کل اللہ نو پیارے ہو گیا. دعا کرو اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے، اللہ انہاں دی قبر نو تحد نگاہ فراغ فرمائے، کروٹ کروٹ جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرمائے. اللہ دی قسمیں کل جنازے دے وچ ایک پروفیسر نے گل کیتی، میرے کناں دے اندر ہلے تک آواز گونج رہی ہے. نسلاں محفوظ ویکھنا چاہندے جے اپنے بچیاں نو اپنیاں بچیاں نو دیندار بنا دے. حضرت پروفیسر حافظ اللہ نے خود اپنے والد گرامی دا جنازہ پڑھایا اور لمبیاں دعاواں کیتیاں، انہاں دی بخشش دیاں، انہاں دی مغفرت دیاں. دعا کرو اللہ ساڈیاں اولاداں نو ایسا بنا دے اسی دنیا تو جائیے ساڈا جنازہ آپ پڑھان، ساڈے واسطے بخشش دیاں دعاواں منگن. حضرت پروفیسر صاحب نے جنازہ پڑھایا تے بعد دے اندر ایک دنیا دار پروفیسر اے گل کہن تے مجبور ہویا، سپیکر دے اندر لوگ گواہ نے کہن گے پروفیسر صاحب تسی اپنے والد گرامی دا شکریہ ادا کرن دا حق ادا کر دیتا جی، تسی اپنے والد گرامی دے شکریہ ادا کرن دا حق ادا کر دیتے. او دی گفتگو بھی دس رہی سی کہ جو کچھ مولانا عبدالحق رحمہ اللہ پروفیسر علامہ عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ نو دے کے گئے نے، ساڈے والدین جو مرضی دے کے گئے نے اسی انہاں تک نہیں پہنچ سکتے. میرے بھائی اگر چاہتے ہو دنیا تو میں بھی جانے، اساں سارے جانے، اگر چاہتے ہو ساڈے مرن دے بعد ساڈے واسطے کوئی دعا کر سکے پھر بیٹیاں نو دیندار بنا دیو، بیٹیاں نو دیندار بنا دیو. میں اللہ دی قسمیں کو فخر دی گل ہی سنان لگا، تحدیث بے نعمت دے طور تے گل سنانا چاہنا. میں نے ایک بہن اکثر فون کریا کر دی اور کہندی ہوندی قاری صاحب میرے والد گرامی جدوں فوت ہوئے نا انہاں ایک ڈائری بنائی سی، ایک دن میں انہاں دی ڈائری چیک کر رہی سا انہاں دے فوت ہون دے بعد تے انہاں لکھیا سی اللہ میری دلی خواہش ہے کہ میری اولاد 5 وقت دی نمازی بن جائے. جس دن دی میں اپنے والد گرامی دی وہ ڈیری پڑھی اس دن تو بعد میں تہجد نہیں چھڑی، نماز چھڑنا تے دور دی گل ہے. میرے بھائی ایسی اولاد چھوڑ جائیے جڑے ساڑھے مرن دے بعد کہہ سکن رب ارحمہما کما ربیانی صغیرا. تے سیانے کہندے نے اصل چنگی تے بولو اصل چنگی تے نسل چنگی، اصل چنگی ہوئے تے نسل چنگی ہوندی ہے. انشاءاللہ یہ تھے محترم جناب یاسر بٹ صاحب. آپ سب سوچ رہے ہوں گے کہ اشتہار پر حضرت مولانا عبد المنان راسک صاحب کا نام لکھا ہے اور سامنے قاری احمد حسن ساجد صاحب بیٹھے ہیں. حضرت مولانا عبد المنان راسک صاحب عمرہ کی سعادت کے لیے تشریف لے جا چکے ہیں اور بھی ملکوں میں انہوں نے دورہ کرنا ہے. اس وجہ سے انہوں نے معذرت کی ہے کہ وہ کہہ رہے تھے جب میں آؤں گا انشاءاللہ پہلا پروگرام آپ کی مسجد میں کروں گا. اللہ پاک ان کا سفر بخیریت بنائے، اللہ پاک ان پر اپنی رحمت فرمائے. میرے استاد محترم بھی ہیں، اللہ پاک میرے استاد محترم کو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے. خطاب فرماتے ہیں ہمارے اور آپ کے دلوں کی دھڑکن محبوب عوام خطیب ذیشان واضح خوشرحان حضرت مولانا قاری احمد حسن ساجد حافظہ اللہ تعالی، ان کی آمد سے قبل نعرہ لگا لیجئے نعرہ تکبیر، نعرہ تکبیر. ہاتھ ذرا اپنیاں چادراں جو کڈ کے کوتاں اچے ذرا چکے کوتاں نعرہ تکبیر چکو یار سارے ہاتھ چکو. نعرہ تکبیر، نعرہ تکبیر. شان مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، شان قرآن، عظمت مصطفیٰ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب. بسم اللہ الرحمن الرحیم. والذین یقولون ربنا
هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. أو كما قال الله تعالى في مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. جتوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے. جتوں کریے ذکر محمد دا صلی اللہ علیہ وسلم جتوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے. جس دل وچ پیارے ہے آقا دا اس دل وچ نور آ جاندا اے. جدوں کریے ذکر سوہنے دا محفل نو سرور آ جاندا اے. میں تور دی عظمت مندا ہاں پریشان مدین دی کی دساں. او سبحان اللہ. میں دور دی عظمت مندا ہاں پریشان مدین دی کی دساں. جدوں ٹریے شہر مدینے نو ہر قدم تے دور آ جاندا اے. او جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے. جنہاں دا سونے دا ذکر سن کے دل نو سرور آئے ہے لفظ سرور پھر نال پڑھنا ہے. اور جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے. اور جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے. تے او دی انگلی دے نالے اشارے دے چن ٹوٹے ہو کے جڑدا اے. او دی انگلی دے نالے اشارے دے چن ٹوٹے ہو کے جڑدا اے. او دا حکم ہوئے تاں پتھراں نو بولن دا شور آ جاندا اے. او دا حکم ہوئے تاں پتھراں نو بولن دا شور آ جاندا اے. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت دو عالم
آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا، احباب دا اس خوبصورت بزم دا اہتمام انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ مسجد امام خطیب محترم مولانا محتسم الہی حنیف صاحب حفظہ اللہ اور محترم جناب مولانا ابتسام الہی حنیف حفظہ اللہ، اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ مسجد بانی پیکر اخلاص حضرت ڈاکٹر محمد حنیف رحمہ اللہ تعالیٰ، اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے، انہاں دی قبر نو تحت نگاہ فراغ فرمائے، کروٹ کروٹ اللہ تعالیٰ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ یقیناً یہ بچے خوش نصیب نے کہ انہاں دے والد گرامی ڈاکٹر محمد حنیف صاحب انہاں نو اس نیک رستے تے لگا کے گئے۔ ماشاءاللہ انہاں دیاں بیٹیاں ڈاکٹر صاحب دیاں اور بیٹے دین دی خدمت کر رہے ہیں، اور اے دے نالوں بڑا صدقہ جاریہ اور کیا ہو سکتے۔ قرآن پاک دی تعلیم دیتی جا رہی ہے، نبی پاک دی حدیث دی تعلیم دیتی جا رہی ہے۔ اللہ تعالیٰ تمام محنتاں کوشاں کاوشاں بڑی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل شیر ربانی یادگار اسلاف حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ اور دیگر علماء کرام تو صحباب نو اپنے خطابات سنا چکے، اور برادر محترم بھائی محمد یاسر بٹ صاحب حافظہ اللہ تو انہوں ناتیہ کلام بھی سنا چکے۔ اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے بڑے پیارے بھائی محترم حافظ محمد انور نعیم صاحب، بھائی محمد سفیان صاحب، محترم بھائی مختار احمد سلفی صاحب حافظہ اللہ، دیگر دائیں بائیں علماء کرام تشریف فرمانے۔ اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت دینا نوازے۔ قرآن پاک دے 19ویں پارے سورہ فرقان دے آخر رکوع دی آخری آیات دے درو ایک آیا مبارکہ میں تو صحباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اس آیا مبارکہ دی روشنی دے اندر انشاءاللہ میں تو صحباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا۔ ویسے سردی بڑی ہے، شدت دے باوجود بھی تسی تشریف فرماؤ، ایویں چند منٹ نے باقی انشاءاللہ پھر آخر تے دعا بھی کرانگے، لیکن بیدار ہو کے ہوشیار ہو کے سستی اتار کے بیٹھنا ہے اللہ دے گھر دے اندر بیٹھے ہو۔ میں دعا کو ہاں اللہ سنیا جنہیں تیرے بندے بندیاں تشریف لے کے آئے، جو نیک جائز خواہشات لے کے آئے، اللہ سب دیاں پوریاں فرما، اللہ نیک تمناواں پوریاں فرما۔ رات اس وقت بہت بڑا مسئلہ ساڑھے معاشرے دے اندر معاشرتی حوالے دے نال کہ اکثر بندے اس بات دا شکوہ کر دے نے کہ میں اپنے گھروں بڑا تانگا، بیوی کہندی میں اپنے خامن تو تانگا، تے خامن کہندا ہے میں اپنی بیوی تو تانگا۔ جے میاں بیوی آپس دے اندر ٹھیک نے تے دوویں کہندے نے اسی اپنی اولاد تو تانگا۔ اس مسئلے دا حل کی ہے جڑی میں آیا مبارکہ پڑھی ہے انشاءاللہ ایدی روشنی دے اندر چند گزارشات کرنا چاہوں گا۔ توجہ کرنا، رحمت کائنات جناب محمد، ہمت کرو ذرا اونچی پڑھو صلی اللہ ہو، پیار محبت نال ادب نال مینوں خوش کرنے واسطے بالکل نہ بھولیا نے۔ اللہ تعالیٰ دی رحمت حاصل کرنے واسطے نبی پاک علیہ السلام دا قیامت والے قرب حاصل کرنے واسطے میری زبان تے نام آئے ادب نال احترام نال وقار نال گج وج کے تے رج کے درود پاک پڑھنے، کیونکہ ایسی مسجد دے اندر آئے ہیں تے خالی جھوڑیاں آئے ہیں، انشاءاللہ واپس خالی جھوڑیاں نہیں جانا، اللہ دی رحمتاں نال جھوڑیاں بھر کے جانے۔ تو جو کرنا، رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم والذین یقولون ربنا هب لنا
ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين وجعلنا للمتقين اماما. فرمایا اللہ دے بندیاں تیرو بندے نیک بندے اللہ والے بندے مومن بندے اس پورے رکوع دے اندر اللہ تعالی نے اپنے ولیاں دا تذکرہ فرمایا اپنے نیک بندیاں دا تذکرہ فرمایا. ایتھوں اللہ تعالی نے گل شروع کیتی وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساعت مستقرا ومقاما. اللہ تعالیٰ نے اپنے پیارے بندیاں دیا صفتاں بیان کی دیا. فرمایا میرے بندے زمین تے چل دے نے تے آکڑ نال نہیں چل دے آجزی نال چل دے نے کسے جاگل نال واسطہ پہ جاندہ ہے لڑائی نہیں کر دے سلام کر کے گزر جاندے نے انہاں دیاں راتاں گزر دیاں نے قیام کر دیاں رکوع کر دیاں سجدے کر دیاں اللہ تعالیٰ کو معافیاں مانگ دیاں جہنم تو بنا مانگ دیاں. اللہ تعالیٰ نے اپنے نیک بندیاں دا تذکرہ کر دیاں اس مقام تے فرمایا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا. جڑے میرے نیک بندے نے دعا کر دے اللہ سونیا سانو جڑیاں بیویاں عطا کرے انہاں تیروں جڑی سانو اولاد عطا کرے اور ساڈی اکھاں دی ٹھنڈک بڑھا دینا. وجعلنا للمتقین اماما. اللہ جتے بیوی نیک چاہی دیئے جتے اولاد نیک چاہی دیئے ہوتے نیکی دے معاملے دے اندر تقوی دے معاملے دے اندر سانو بھی سر فرست رکھنا امام بڑھا دینا. کائنات دے لوگ اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر 3 کردار ذکر کی دے لے. ایک خامد والا کردار ایک بیوی والا کردار ایک اولاد والا کردار. کلا خامد ہوئے بیوی نہ ہوئے تے کار نہیں سڑدا بیوی ہوئے تے خامد نہ ہوئے کار نہیں سڑدا. میاں بیوی ہون تے کار بندا اے میاں بیوی دونوں ہون تے کار دے اندر اولاد نہ ہوئے تے کار پھر بھی نہیں سڑدا. اے تیناں کرداراں نال کار سڑدا اے تے تینے کردار موجود ہون تے اگر سکون نہ ہوئے تے کار پھر بھی نہیں دے سڑدا. اللہ اکبر سکون کیویں مل سکدے کار سج کیویں سکدا اے کار دے اندر امن کیویں آ سکدے گھراں دے اندر سکون کیویں آ سکدے جدوں خامن دا کردار اچھا ہوئے گا جدوں بیوی دا کردار اچھا ہوئے گا جدوں میاں بیوی دا کردار اچھا ہوئے گا پھر بچیاں دا بھی کردار اچھا ہوئے گا. لو میں دلیل دے طور تے نبی پاک دی سیرت دا ایک واقعہ سنانا چاہنا. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بولتے نہیں پہ آج بہتے تھکے لگ دیو ایک باری چھال لائے درود پاک دی. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آلائے رسولہ تو ہمارا عربی بہت سوڑا مٹھا نالے پیارا عربی. نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ قاری احمد حسن ساجد صاحب. ویسے میں رہانا 10:30 ہوئے نہیں توڑے 12:30 ہو گئے ذرا بول دے کیوں نہیں مبرر کو سبحان اللہ. ایک باری سجاد چوکے سینے دا زور لا کے کو سبحان اللہ. نبی پاک دی سیرت دا جلسہ ہے تے ٹھنڈ تے ویسے بندے دی لہ جاندی ہے تے تسی بکڑا ماریاں نے اے کچھا وچ ہاتھ لینا ترا گوڈے چھڈو بیدار ہو کے ہوشیار ہو کے بیٹھو. اللہ رسول تو ہمارا عربی
بہت سونا میٹھا نالے پیارا عربی. اے 2023 ماڈل نوے نوے شیر توجہ کرنا. آلائے رسول تو ہمارا عربی بہت سونا میٹھا نالے پیارا عربی. قدم میں ٹکائے جاتی آقا پر نور, قدم میں ٹکائے جاتی آقا پر نور. جھگڑے فساد مکے جگ تو بدور, بگڑے ماحول نو سوارا عربی, بگڑے ماحول نو سوارا عربی. بہت سونا میٹھا نالے پیارا عربی. آلائے رسول تو ہمارا عربی بہت سونا میٹھا نالے پیارا عربی. ایک باری پڑھو نا تلا گونج پہ جائے, پھر انشاءاللہ جلدی تقریر شروع ہو جائے گی. یہ دی سارے ہم بول پڑھنا نا, انشاءاللہ تقریر کرنی آسان ہو جانی ہے. آلائے رسول تو ہمارا عربی بہت سونا میٹھا نالے پیارا عربی. دوسرا کہنا پیارا عربی. آلائے رسول تو ہمارا عربی بہت سونا میٹھا نالے پیارا عربی. آلائے رسول تو ہمارا عربی بہت سونا میٹھا نالے پیارا عربی. وہ سونا آیا تے جگ تو گمراہیاں مکیاں, سب بادشاہ دیاں شاہیاں مکیاں. جگ تو مٹایا اے گندارا عربی, جگ تو مٹایا اے گندارا عربی. بہت سونا میٹھا نالے پیارا عربی, بہت سونا میٹھا نالے پیارا عربی. جگ تو مکایا اے گندارا عربی. بن کے رسول آیا سارے جاگی دا, بن کے رسول آیا سارے جاگی دا. راہ سانو دسیا اے سونے رب دا. بن کے رسول آیا سارے جاگی دا, بن کے رسول آیا سارے جاگی دا. راہ سانو دسیا اے سونے رب دا, راہ سانو دسیا اے سونے رب دا. بوتا تو ہو دیتا چھٹکارا عربی, بوتا تو ہو دیتا چھٹکارا عربی. بہت سونا میٹھا نالے پیارا عربی. آلائے رسول تو ہمارا عربی بہت سونا میٹھا نالے پیارا عربی. دکھ ونڈائے سونے دکھیاں دے, بٹ صاحب دکھ ونڈائے سونے دکھیاں دے. حال ونڈائے سونے بھکھیاں دے, دکھ ونڈائے سونے دکھیاں دے. حال ونڈائے سونے بھکھیاں دے. دکھیاں یتیمان دا بڑیا سہارا عربی بہت سونا میٹھا نالے پیارا عربی. آلائے رسول تو ہمارا عربی. میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی سیرت, میرے پیغمبر علیہ السلام دا کردار, اس حوالے نال آئیڈیل نمونہ, بلکہ نبی پاک دی زندگی دا تے ایک ایک پہلو میرے تواڈے واسطے آئیڈیل نمونہ. رب اکبر دی قسم اج دا مسلمان ایدی ذلت دی اگر کوئی وجہ ہے, ایک ہی وجہ ہے, انہیں باقی سارے جہانوں فالو کیتا ہے, نبی پاک نو فالو نہیں کیتا. ایک وجہ ذلت رسوائی مقدر بڑھ گئی ہے اج دے مسلمانہ دی. اگر آج بھی مسلمان قدم قدم تے میرے پیغمبر نو فالو کرے, نبی پاک دے قدم آپ تے قدم رکھے, میرے پیغمبر دے پیچھے پیچھے چلے, اللہ دی قسمیں قدم قدم تے آسمانہ تو رحمتاں دا نزول ہوئے. میں گھر دی گل کرنا چاہنا, نبی پاک دی عمر 24-25 سال ہے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر تجارت دی کرتے نال شام دے علاقے دے اندر گئے نے. اتفاق رستے دے اندر بارش ہو گئی ہے, مال تجارت گلا ہو گئی ہے, کھجوراں گلیاں ہو گئی نے. میرے پیغمبر نے منڈی دے اندر جا کے مال لگا دیتا ہے, گلیاں کھجوراں لگ رکھ دیتیاں نے, سوکیاں کھجوراں لگ رکھ دیتیاں نے. ادھر جناب بڑے بڑے تاجر عرب دے میرے پیغمبر دے قریب تو گزردے نے, کہندے نے ویکھاں گے
جڑا امانتدار اپنا مال تجارت فروخت کر کے چلا جائے گا نبی پاک نے کسے گل دا کوئی جواب نہیں دیتا جتے مخالف ہونو تے زبان نال جواب نہیں دیندا اپنے کردار نال جواب دیندے میرے پیغمبر نے کسے گل دا جواب نہیں دیتا شاماں پیاں نے نبی پاک علیہ السلام دا سارا ہی مال تجارت وک جاندے یہ گلاں کرن والیاں دا مال جی پہ آئے او لوگ جڑے میرے پیغمبر نو گلاں پہ کر دے سن یہ کوئی بول کر کے کہندے پہنے اور جڑا جوان محمد نامی مکے تو آئے جڑا شکل دا سونے اوڈا کردار دا سونا ہے صلی اللہ علیہ وسلم جڑا شکل دا سونے اوڈا کردار دا سونا ہے اور میرے پیغمبر دے کردار دیاں تمہاں پورے عرب دے اندر پہ گئیاں نے اللہ اکبر ادھر عرب دی مالدار ترین عورت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر انہاں والا عرب دے بڑے بڑے مالداراں تے سرمایہ داراں تے بڑے بڑے سرداراں نکاح دا پیغام بھیجیے حضرت خدیجہ نے سب دے نکاح دے پیغام نو رد کر دیتا ہے میرے بھائیو ایک بات یاد کر کے لے جانا لکھ کے لے جانا بزرگ بیٹھے نے میری مجلس دے اندر میریاں ماما بہنامی سن واسطے آئیاں جوان تشریف لے کر کے آئے آج اکثر لوگ ساڑھے قرآن دے رکھتے حضرت جی گھر دے اندر بیٹے جوان نے بیٹیاں جوان نے ایک رشتے کوئی نہیں لب دے میں نو کائنات دے رب دی قسم بزرگو تسی اپنی اولاداں دی تربیت کر چھڈو رشتے گھر چل کے آ جان گے اے دیکھو میرے پیغمبر دے کردار دی دھوم پئیے تے رشتہ گھر چل کے آن لگے او عورت جڑی عرب دی مالدار ترین عورت جدے وال سرداراں دے نکاح دے پیغام آئے نے سب دے پیغام دے نکاح دے پیغام نو رد کر دیتا ہے لیکن جدو نبی پاک دیاں واریاں آئیاں نے اما خدیجہ نے خود میرے پیغمبر وال نکاح دا پیغام پہ چھڑے آئے خود نبی پاک وال نکاح دا پیغام پہ چھڑیے اے پیغام نبی پاک تک پہنچیا نا رحمت کائنات اپنے چچا سردار ابو طالب دی کفالت دے اندر نے جا کے مشورہ کیتا چاچا جی خدیجہ دا نکاح دا پیغام آیا کی کرنا چاہیے دے سردار ابو طالب نے کہاں کر دی دیئے اور کائنات دے لوگوں توجہ کرے آجے غور کرے آجے میرے پیغمبر صلی السلام دا تے سیدہ خدیجہ دا نکاح ہو گیا پس دے اندر اما خدیجہ میرے پیغمبر دے گھر دے اندر دلہن بن کے آئیاں نے آج میں ایک پیغام دینا چاہنا گل سمجھانا چاہنا گھر دے اندر من کیویں آ سکدا ہے گھراں دے اندر سکون کیویں آ سکدا ہے خامد اکھاں دی ٹھنڈک کیویں بن سکدے بیوی اکھاں دی ٹھنڈک کیویں بن سکدی ہے اگے بچے اکھاں دی ٹھنڈک کیویں بن سکدے نے میرے پیغمبر دا نکاح سیدہ خدیجہ دے نال کردار دی بنیاد تے ہوئے اللہ تعالی نے پھر اس کردار نو پاک کیویں لائے نے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم قدم قدم تے نبی پاک نے لما خدیجہ نے وفاما کی دیا نے پہلی رات میرے پیغمبر حجرہ عروسی دے اندر داخل ہوئے نے آپ فرما دے خدیجہ ہو سکتا ہے میرا تیرا نباہ نہ ہو سکے ہو سکتا ہے میرا تیرا گزارا نہ ہو سکے ماں خدیجہ رو پئیاں تے رو کر کے کہہ دیا نے سونےوں کیویں دیاں گلاں کر دے دے میں تے اللہ کولوں تانوں دعاواں منگ منگ کے لے آئے جی اللہ نے عطا کر دیتے تیرے دیاں گلاں کیوں پھکر دیو میرے پیغمبر فرما دے رہے خدیجہ تو دنیا دیاں دولتاں اندر پڑھئے تو دنیا تے نازاں نخریاں اندر پڑھئے تو دنیا دیاں نعمتاں اندر پڑھئے تے میں دنیا دی دولت پسند نہیں کردا تے اما خدیجہ فرما دیا نے سونیا میں کی کرنے دولتاں نو جنوں تسی مل گئے انہوں کائنات دیاں دولتاں مل گئیاں جدے کسے دندر تسو آگے وہ دے کسے دندر کائنات دیاں دولت آگیاں جسے مل گیا ہے کملی والے کا دامر اسے دو جہاں کا خزانہ ملا گئے اور جنہاں نے اس باپ تے پکڑے کے تکبیر
ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਪੂਰੀ ਤਕਰੀਰ ਦੀ ਸਮਝ ਕੱਲੀ ਸ਼ੇਖ ਨੂੰ ਹੀ ਆਈ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਨੂੰ ਨਹੀਂ ਆਈ। ਉਹ ਮਜਮੇ ਚੋਂ ਲਾਓ ਨਾਰਾ, ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਸਮਝ ਲੱਗੀ ਕਿਸੇ ਨੂੰ। ਅੱਛਾ, ਪਹਿਲਾ ਵੀ ਕੈਮਰੇ ਵਾਲਾ ਤੇ ਦੂਸਰਾ ਵੀ ਕੈਮਰੇ ਵਾਲਾ। ਤਕਰੀਰਾਂ ਵੀ ਅਸੀਂ ਕਰੀਏ, ਵੀਡੀਓ ਵੀ ਅਸੀਂ ਬਣਾਈਏ ਤੇ ਨਾਰੇ ਵੀ ਅਸੀਂ ਲਗਾਈਏ, ਤੇ ਤੁਸੀਂ ਕੀ ਲੈਣ ਆਏ ਹੋ? ਉਹ ਕੋ ਲਾਓ ਨਾਰਾ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਪਤਾ ਲੱਗੇ ਕੋਈ ਮਜਮੇ ਦੇ ਅੰਦਰ ਸੁਣਦੇ ਬੈਠੇ ਹੋ। नारे तकबीर ਉਹ ਮੇਰਾ ਨਾਰਾ ਨਹੀਂ ਲੈਣਾ, ਮੈਂ ਆਪਣਾ ਨਾਰਾ ਨਹੀਂ ਲਗਵਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਇਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਨਾਰਾ ਲਗਵਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਕੋਈ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦਾ ਨਾਰਾ ਲਾਏ, ਕੋਈ ਅਜ਼ਮਤ ਮੁਸਤਫਾ ਦਾ ਨਾਰਾ ਲਾਏ, ਕੋਈ ਸ਼ਾਨ ਸਹਾਬਾ ਦਾ ਨਾਰਾ ਲਾਏ, اور ਸੰਗਾ ਲਾ ਦਿਓ। اللہ دی قسمیں وہ مرتد بے ایمان قادیانی اس حد تک پہنچ گئے کہ قرآن پاک دی تحریف کرم تے اتر آئے، قرآن پاک دا ترجمہ غلط کرم تے اتر آئے، تے تو نبی پاک دی ختم نبوت دا نعرہ لگان لگیا سنگ نے ذرا جرت کر اٹھ کے ذرا نعرہ لا ویکھنا کیڑا نعرہ لا دے۔ नारे तकबीर नारे तकबीर शान मुस्तफा शान सहाबा अहमद हसन साजिद साहब। اور ساڑھے نعریاں دی لوڑ کوئی نہیں، بیدار ہو جو ہے، سستی لا دیو، جاگ جو۔ میں ہن نعرہ لانا، جواب تسی دینے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، دو مرتبہ گج کے زور لا کے ہاتھ لہرا کے کہنا زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت۔ اللہ اکبر، اللہ میرے بھائیو سستی دور کر دیو، جاگ جو جاگ جو۔ اور جسے مل گیا گئے کملی والے کا دامن، اسے دو جہاں کا خزانہ ملا گئے، بھلا کیا کرے گا وہ عیش و عشرت مدینے میں جس کو ٹھکانہ ملا گئے۔ صدقے جاواں قربان جاواں، ماں خدیجہ رضی اللہ تعالی عنہا کہندیاں نے سونیو جنوں تسی مل گئے انہوں کائنات دیاں دولتاں مل گئیاں، اج تو بعد دولتاں تواڈے قدماں تو نچھاور نے، میں بھی تواڈے تو قربان تے میریاں دولتاں بھی تواڈے تو قربان۔ اللہ دی قسمیں پہلے دن دیاں کیتیاں گلاں تے ماں خدیجہ نے پیرا دے کے وکھا دیتے، نبی پاک تے اوکھے دن آئے نے، سوکھے دن آئے نے، قدم قدم تے میرے پیغمبر الوفامہ کی دیا نے، قدم قدم تے میرے پیغمبر دا ساتھ دیتا ہے۔ آج پہلا دن میرے پیغمبر علیہ السلام تے وحی نازل ہوئی ہے، رحمت کائنات علیہ السلام گھر تشریف لے کر کے آئے۔ نبی پاک علیہ السلام فرماتے نے خدیجہ زملونی زملونی، میں نو کمبل اڑا دے، میں نو یہ لگ دے جی میں میری جان چلی جانی ہے۔ میرے پیغمبر پریشانی دے عالم دے اندر نے، ماں خدیجہ بولیاں بول کر کے کہہ دیا نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا۔ فرمایا سونیا مینوں اللہ دی قسمیں پریشان ہو، اللہ تانوں پریشان نہیں ہون دے گا۔ اللہ اکبر، پتہ چلیا کائنات دے لوگوں اے بیوی خامن دا حوصلہ ہویا کر دیئے، بیوی خامن دی ہمت ہویا کر دیئے، پریشانی آئے خامن دا حوصلہ بیوی بن جائے تے پریشانیاں کم ہو جایا کر دیا نے۔ میں قربان جاواں ماں خدیجہ نے میرے پیغمبر نے نکاح کیتا کردار دی بنیاد تے۔ آج ویکھو میرے پیغمبر دا
تے اما خدیجہ دا جوڑا بڑھیا مثالی جوڑا بڑھیا ایسا جوڑا بڑھیا کائنات دے لوگے کے وقت ایسا بھی آگئے میرے پیغمبر نو توحید دی دعوت دین دی وجہ کر کے شیب ابی طالب دی کاٹی جندر معصور کر دیتا گئے او عورت جدے خیمے دیاں کلیاں بھی سونے دیاں گویا کر دیاں سن آج شیب ابی طالب دیاں کاٹیاں دندر بھوکان دندر تے دکھان دندر دن گزارن تے مجبور چھوٹیاں چھوٹیاں بیٹیاں ماں خدیجہ دیاں اللہ اکبر اللہ ایک دن میرے پیغمبر نے ویکھیا کیے حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ نے ہاتھ دے اندر کھجوراں دے پتے پکڑے ہوئے نے تے پانی دے گھٹ دے نالے کھجوراں دے پتے نگل کے کہہ دیا الحمدللہ میرے پیغمبر دی اکھاں ڈول پیاں آپ فرماندے اللہ ویکھ لے تیری بندی تیرے محبوب دی محبت دے کس قدر مجبور ہے اس قدر مجبور ہو کہ بھی میرے پیغمبر دا ساتھ نہیں چھڑیا اللہ تعالیٰ نے اس کردار نو پا کے لائے نے ایک دن اماں خدیجہ نے میرے پیغمبر علیہ السلام واسطے کھانا تیار کیتے برتن دے اندر ڈالیے لے کے چلیاں نے کرو چلیاں نے آسمانہ تو جبریل چل پہلے ماں خدیجہ میرے پیغمبر دے کول نہیں پہنچیاں اللہ دی قسم جبریل امیر پہلے میرے پیغمبر کو آ گئے نے یہ آ کے کہتے ہیں سونے ہو خدیجہ آ رہی ہے تواڈے واسطے کھانا لے کے آ رہی ہے تے جدوں تواڈے کول آئے اونوں میرا بھی سلام کہنا تے عرشاں والے رب دا بھی سلام کہنا انہاں نوں میرا بھی سلام کہنا تے عرشاں والے رب دا بھی سلام کہنا کلا سلام ہی نہیں فبشرھا ببیت فی الجنہ فرمایا سونیا خدیجہ نو جنت دے محل دیاں خوش خبریاں بھی دے دینا اور رشتہ کردار دی بنیاد دے گئے دیکھو اللہ نے پاک لائے اس جوڑے دنرو اللہ نے میرے پیغمبر علیہ السلام نو حضرت خدیجہ دے بدن دنرو اللہ نے 4 بیٹیاں تے 2 بیٹے نبی پاک نو عطا فرمائے اللہ اکبر اللہ میرے پیغمبر دے دونوں بیٹے بچپن دن اللہ نو پیارے ہو گئے 4 بیٹیاں نبی پاک دیاں جوان ہویاں 4 بیٹیاں دا میرے پیغمبر نے نکاح کیتا سب تو چھوٹی بیٹی میرے پیغمبر دی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا جوانی دے اندر قدم رکھیے بیٹیاں والیو اللہ دی قسم بیٹیاں جوان ہو جان تے ماپیاں دیاں راتاں دیاں نیندراں مک جاندیاں نے باپ کروٹ بھی بدل لے تے دعا کردا اللہ میرے گھر دے اندر جوان بیٹی ہے میری عزت دی حفاظت فرمانا مسافراں دعا کرنا آمین کہہ دینا اللہ بیٹیاں دیتیاں نے تے بیٹیاں دے مقدر چنگے بڑا اللہ بیٹیاں دیتیاں نے تے بیٹیاں دے نصیب اچھے بڑھاؤ اللہ بیٹیاں دیتیاں نے تے بیٹیاں نو اپنے گھراں دے سکھ عطا فرماؤ اوے فیصلہ دیا اس دور دے اندر ایسیاں بیٹیاں بھی نے ماپیاں ویاہ کر دیتے نکاح کر دیتے تے ایڈے ظالم شوہر ملے نے سگریٹاں لگا کے انہاں دے جسماں نو ساڑ دینے جلام دینے بیٹیاں اپنے باپ دی پگڑی دی لاج رکھ دیاں اپنی ماں دے دوپٹے دا لاج رکھ دیاں اپنے سسرال کے اندر دکھ برداشت کر کے زندگی گزار دیاں نے اللہ دعا کر اللہ جڑیاں تیاں دکھی نے سکھ عطا فرمائے اللہ جڑیاں بیٹیاں اپنے گھراں دے اندر پریشان نے اپنے گھراں دیاں خوشیاں عطا فرمائے میرے بھائی اے جو بھی ظالم نے شراب پی کے آ کے بیوی تے تشدد کر دینے بیوی تے ظلم کر دینے بیوی نو مار دینے دعا کر اللہ ایسے ظالماں نو ہدایت عطا فرمائے میرے پیغمبر دی بیٹی جوان ہوئی ہے اللہ اکبر اللہ سیدنا غدر تے ابو بکر دی اللہ خدا کو میرے پیغمبر دے کول آئے نے سونےو فاطمہ دے رشتے واسطے آیا ماں میرے پیغمبر فرماندے نے ابو بکر میں اللہ دے فیصلے دے انتظار کردا پیا ماں میرے غدر تے عمر میرے پیغمبر دے کول آئے نے سونےو فاطمہ دے رشتے واسطے آیا ماں میرے پیغمبر فرماندے نے عمر میں اللہ دے فیصلے دے انتظار کردا پیا ماں میرے غدر تے علی رضی اللہ خدا کو میرے پیغمبر دے کول آئے ادا کر کے شرم دی وجہ کر کے گل کوئی نہیں کیتی میرے پیغمبر دی مجلس دے اندر بیٹھ جاندے نے آپ فرماندے
فرماتے ہیں علی انج لگدا ہے جویں نبی دی بیٹی دا حق منگن واسطے آئے جی سونیا میرے پیغمبر فرماتے ہیں علی رک جا ذرا میں اپنی بیٹی نال مشورہ کر لواں میرے پیغمبر اٹھے نے گئے نے اپنی بیٹی فاطمہ کول بولو رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں بیٹی میں تیرا رشتہ علی نال کرنا چاہنا وا تے بیٹی یاد رکھنا میں تیرا رشتہ علی نال علی دیاں دولتاں ویکھ کے نہیں پیا کردا بلکہ علی دا ایمان ویکھ کے کردا پیا میں تیرے اگے بھی درخواست کراں گا فیصلہ بادیاں اللہ دی قسم تیاں دے رشتے کریا کر دین دی بنیاد دی وجہ کر کے کوٹھیاں دی بنیاد نہیں ہونی چاہیے دکاناں دی بنیاد نہیں ہونی چاہیے مکاناں دی بنیاد نہیں ہونی چاہیے تے ان دے فیصلے نہ کریا کر فیصلے تو کرے تے ساری زندگی سزاواں بیٹیاں نو بھگتنیاں پیندیاں نے ساری زندگی سزاواں دھیاں نو بھگتنیاں پیندیاں نے اپنی مرضی دے تے اپنی انات دے فیصلیاں تو بچیا کر اے ویکھ پوری کائنات دے امام نے میرے پیغمبر نے بیٹی نال مشورہ کر کے امت دیاں بیٹیاں واسطے آسانیاں پیدا کر دتیاں نے کیونکہ قرآن کہندا ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین میرے پیغمبر جہان واسطے رحمت بن کے آئے نے دنیا دے خاری انسان واسطے میرے پیغمبر رحمت بن کے آئے نے سونا جاگی تے شاہ کے امم آیا سونا جاگی تے شاہ کے امم آیا ونڈڑے دکھیاں دے غم آیا وہ سبحان اللہ سونا جاگی تے شاہ کے امم آیا سونا جاگی تے شاہ کے امم آیا ونڈڑے دکھیاں دے غم آیا کوئی عبید اللہ دا چین چومے کوئی عبید اللہ دا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے بڑے عرب دا سوہنا چند آیا بڑے عرب دا سوہنا چند آیا ونڈڑے دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سڑی زندہ قبراں وچ پیندیاں سڑی آقا آئے تے بیٹیاں کہندیاں سڑی آئے آقا تے بیٹیاں کہندیاں سڑے کی کہندیاں سڑے تیرا آمنا ساڈے کم آیا سونا تیرا آمنا ساڈے کم آیا ونڈڑے دکھیاں دے غم آیا اور تڑپیا جے بڑا بڑا جملہ پڑھ لگا سونا جاگی تے او سردار آئے سونا جاگی تے او سردار آئے جدی کل کائنات تیری آئے او جدی کل کائنات رے آیا امت دا بڑے خاک میں آیا امتی دا بڑے خاک میں آیا ونڈڑے دکھیاں دے غم آیا ونڈڑے دکھیاں دے غم آیا نہیں سمجھے مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ اج ذکر کبھی بھی کریے بلندیاں تے اپنا نصیب کریے
صاحب اللہ کچھے کڑیاں ہستیاں یاد کرا دیدیاں نے علی سونا پہ کردہ نال پاتے خیبر دا جگ سارا جاندہ ہے وہابی نوکر ہے دردہ جگ علی سونا پہ کردہ نال فاتح خیبر دا جگ سارا جاندہ ہے وہابی نوکر ہے دردار کیوں دور دور رہنا ہے نہیں کونی ساڑے بہنا ہے اس لئی تو سجنا برا سنو کہنا ہے گل مک دی مکا دیواں گل مک دی مکا دیواں نال ٹکیا جلا دیواں جتی سنے ہے دردی ہے تاج میرے سردار جتی سنے ہے دردی ہے تاج میرے سردار اس واسطے میں کہتا پھرنا نہ سن کے علی مولا دا دل میرا ٹھار جاندے نہ سن کے علی مولا دا دل میرا ٹھار جاندے نہ سن کے علی مولا دا دل میرا ٹھار جاندے جنوں مومن دا میں پیر آکھاں سچ آکھتے آکھا ویر آکھاں سچ آکھتے آکھا ویر آکھاں جڑا کافرانوں تڑپاندے تے دل میرا ٹھار جاندے نہ سن کے علی مولا دا دل میرا ٹھار جاندے نہ سن کے علی مولا دا دل میرا ٹھار جاندے جڑا گئے دردہ غبدارو سی سو ربی دیو دا بیڑا پارو سی سو ربی دی بیڑا پارو سی جو محمد عقیدہ بناندے دل میرا ٹھار جاندے جو محمد عقیدہ بناندے دل میرا ٹھار جاندے ایک باری بولو نا نہ سن کے علی مولا دا دل میرا ٹھار جاندے تو اجدہ یار مزاج بڑا حیدر نو سر دا تاج بڑا تو اجدہ یار مزاج بڑا حیدر نو سر دا تاج بڑا حیدر نو سر دا تاج بڑا منکر ویری سڑ جاندے دل میرا ٹھار جاندے اللہ نام صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر علیہ السلام نے بیٹی نال مشورہ کر کے امت دے بیٹیاں واسطے رحمت دا پیغام دیتا ہے امت دیاں اولاداں واسطے رحمت دا پیغام دیتا ہے باپ اگر بیٹے دا رشتہ کرنا چاہندے بیٹی دا رشتہ کرنا چاہندے نیک رشتہ کرنا چاہندے اپنی بیٹی نال اپنے بیٹے نال مشورہ کر لینا چاہیے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا خاموش ہو گئیاں نے میرے پیغمبر فرماندے نے بیٹی فاطمہ میں تیرا رشتہ علی نال کر لگا تے کس بنیاد تے کس بنیاد تے کس بنیاد تے او بولو کس بنیاد تے ایمان دی بنیاد تے صدقے جاواں ایک ایمان تے پھر علی دا ایمان صدقے جاواں ایمان تے عام مومن بڑی عظمت والے تے علی تے او نے جنہاں دے بارے نبی پاک نے فرمایا علی تیرے نال پیار کرن والا مومن ہوئے گا تیرے نال بغض رکھن والا منافق ہوئے گا علی دا ایمان آپ نے فرمایا من قلت مولا فعلی مولا جدا میں مولا ہوتا علی مولا اللہ اکبر بڑھ صاحب میں نے کہا تیس یاد آگی ایمان تو پھر حضرت علی دا ایمان رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے ایک دن حضرت علی رضی اللہ عنہ ایک مہم تے روانہ کیتا تے آپ حضرت علی نو آپ رخصت کرن واسطے آئے نے اج حضرت علی لشکر نو لے کے چلے گئے نے میرے پیغمبر دیاں نظراں تو جلوئے نے نبی پاک نے سلام نو حضرت علی نظر آنا بند ہو گئے نے حضرت ام عطیہ رضی اللہ تعالی کا بیان کر دیا نے میرے پیغمبر نے اس موقع تے دعا کی دی اللہم لا تمتنی حتی ترینی علی اللہ سونیا انی دیر تک مینوں موت نہ دئی جنی دیر تک میرا علی واپس مینوں نظر نہ آئے اتنا پیار میرے پیغمبر نو حضرت علی نال اتنا اعلی ایمان ہوئے گا حضرت علی رضی اللہ عنہ دا نبی پاک فرماتے نے بیٹی فاطمہ میں علی نال تیرا نکاح کر لگا وا علی دے ایمان دی وجہ کر کے علی دیاں دولت میرے پیغمبر نے دیکھیاں اور کائنات دے لوگوں سجدہ فاطمہ تے سیدنا حضرت علی دا رشتہ طے ہو گئے اللہ اکبر کرام دے اندر سکون آندے تے کردار دی وجہ کر کے کرام دے اندر برکت آندی ہے کرام دے اندر خوشیاں دیاں نے تے کردار دی وجہ کر کے حضرت علی رضی اللہ تعالی کو حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نکاح ہو گئے اور میرے پیغمبر دی بیٹی اپنے بابا دے کرو حضرت علی دے گھر جان لگیاں نے اپنے سسرال دے گھر جان لگیاں نے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے اپنی بیٹی نو جاندے آؤ جڑا جہیز دیتا ہے اللہ دی قسم اس نبی دی بیٹی آج اپنے گھروں جا رہی اپنے سسرال دے گھر جس نبی نو اللہ تعالی نے کائنات دا سردار بنائے جس نبی نو اللہ تعالی نے امام الانبیاء دا تاج پہنائے جس نبی نو اللہ نے خاتم النبیین دا تاج پہنائے جس نبی نو اللہ تعالی نے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے پہنچائے اور جس نبی دی عظمت تے شان دا اللہ نے پوری دنیا دے اندر ثانی پیدا ہی کوئی نہیں کیتا او نبی جڑے اللہ کو دعا کر دیتے اللہ احد پہاڑ سونے دا بڑا دیندا اج میرے پیغمبر دی بیٹی اپنے بابا دے گھروں جا رہی نے تے نبی پاک نے 5-6 چیزاں ضروری دتیاں نے کادے واسطے کہ امت دیاں بیٹیاں انہاں دے نکاح آسان ہو جان معذرت نال فیصلہ بادیا غلام آبادیا اج جا بڑے فیصلہ باد دا وزٹ کر لے ایسیاں ہزاراں بچیاں اپنے ماپیاں دے گھراں دے اندر بیٹھیاں ہون گیاں جنہاں دے ماپے جہیز نہیں دے سکدے تے انہاں دے نکاح نہیں پہندے وہ اپنے ماپیاں دے گھر دے اندر بہ کے اپنی زندگی جوانی دے ایام قیمتی گزار دیاں پیاں نے تے ایک پاسے سردار دے بیٹے دی شادی ہے سردار دی بیٹی دی شادی ہے چودھری دی بیٹی دی شادی ہے محلے دے کونسلر دی بیٹی دی شادی ہے علاقے دے چیئرمین دے جناب بیٹی دی شادی ہے ایم پی اے تے ایم این اے تے سرداراں تے وزیراں تے حکمراناں دیاں بیٹیاں دیاں شادیاں نے انہاں تے لکھاں کروڑاں پہ خرچ ہوندا پے میں کہنا اگر قیامت والے دن اے جڑیاں بیٹیاں بڑے ماپیاں دے دروازیاں تے بیٹیاں جوانی گزار دیاں پیاں نے صرف اس واسطے کہ دے باپ انہوں جہید نہیں دے سکتے انہاں قیامت والے دن ساڈا گریبان پکڑ لیا تے سی کی جواب دے مانگے کی حساب دے میری بیٹی دا نکاح ہوئے تے میں 50 لاکھ دا جہید دے چھٹا تے سکے پرا دی بیٹی دا نکاح ہے تے پرا اپنی بیٹی اس واسطے رخصت نہیں کر سکدا کہ جہید نہیں دے سکدا میرے بھائی اپنے معاشرے تے بھی غور کیجئے آج اس نبی دی بیٹی جا رہی ہے جڑا کائنات دا سردار ہے تے بیٹی ہو جا رہی ہے جدے بارے نبوت والی زبان نے آکھیا بے ان فاطمہ تا سجدۃ النساء اہل جنہ فرمایا میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے اور حضرت فاطمہ کائنات دے لوگوں اپنے بابا تے گھروں حضرت علی دے گھر چلیاں گیاں نکاح والا معاملہ بیان کرا موضوع لمبا ہو جائے گا میں مختصر بات بیان کرنا چاہنا اور ایک گل یاد کر لو جوان بیٹھو کسرت دے نال میریاں بہناں تے ماواں میاں نے کسرت دے نال اللہ دی قسم اے گھر ایسیاں دے نہیں دے سجدے اے
گھر فرنیچراں نال نہیں جے سجدے، اے گھر فریجاں دے نال نہیں جے سجدے، اے گھر بیڈاں دے نال نہیں جے سجدے، گھر صوفیاں دے نال نہیں جے سجدے، گھر سجدے نے تے کردار دے نال سجدے دے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بیٹی دے گھر دا ایک واقعہ سنانے تے پھر میں گل ختم کر دینی ہے۔ اللہ اکبر اللہ، حضرت ساخل بن سعد رضی اللہ عنہ کو بیان کر دینے، ایک دن سیدنا حضرت علی رضی اللہ عنہ ایج کام کار دے سلسلے دے اندر گھروں باہر نکلے نے، کاروبار ملیا کوئی نہیں، مزدوری ملی کوئی نہیں، واپس آئے نہ رستے دے اندر پہ آئے، واپس آئے تے گھر دے اندر داخل ہوئے، ویکھیا حضرت حسن و حسین روندے پہنے۔ اللہ اکبر اللہ، حضرت علی رضی اللہ عنہ کو حضرت فاطمہ نو کہن لگے، فاطمہ حسنین کیوں پہ روندے نے؟ حضرت فاطمہ کہن لگی، علی جی گھر دے اندر آٹا کوئی نہیں، انہاں نو بھوک لگی ہے، بھوک دی وجہ کر کے روندے پہنے۔ اللہ خوئے کے دے کر دی اللہ گل کردہ پیاں، حضرت علی دے کر دی گل کردہ پیاں، کیڑے کر دی گل کردہ پیاں، حسنین دے اماں دی کر دے گل کردہ پیاں، وہ کیڑے کر دی گل کردہ پیاں، نبی پاک دی لاڈلی بیٹی دے کر دی گل کردہ پیاں۔ شہزادے کیوں رو رہے نے؟ کر دن راٹا، کر دن راٹا، ہائے صدقے جاواں۔ تے سیدہ نے نہیں آکھے علی جی آٹا تے ہے کوئی نہیں، میں تہاڈے گھر کیویں رواں؟ میں حسن حسین نو لے کے اپنے بابا دے گھر جا رہی ہاں۔ صدقے جاواں، کردار سی نا، تربیت سی نا میرے نبی پاک دی۔ میرے پیغمبر نے جان لگیا کوئی جہیز ٹرک بھر کے نہیں سی دیتا۔ اللہ دی قسمیں جاندے ہیں میرے پیغمبر نے اگر کوئی دولت دیتی سی تے سیدہ فاطمہ نو ایک قرآن دی دولت دیتی سی، دوسری حیا دی دولت دیتی سی۔ اسی سارا کچھ دے دینے ہاں، قرآن سر دے تھلے رکھ کے قرآن دے سائے دے تھلے رخصت کر دینے ہاں، لیکن بیٹی نو قرآن دی تعلیم نہیں دیندے۔ کی فائدہ سر تے رکھن دا جے انہوں پتہ ہی نہیں بھی یہ قرآن دے وچ ہے کی؟ قرآن پاک دے اندر لکھیا کی ہے، قرآن پاک کہندا کی ہے، ساس دے کی حقوق نے، سہریاں دے کی حقوق نے، رشتہ داراں دے کی حقوق نے، خاوند دے کی حق نے۔ اللہ اکبر اللہ، اگر ایک بیٹی پڑھی لکھی ہوئے، میں اکثر کہندا ہوندا واں ایک بیٹی سمر جائے ایک نسل سمر جاندی ہے، ایک بیٹی سمر جائے ایک نسل سمر جاندی ہے۔ تے سیانے کہندے نے اصل چنگی تے، اور بولو اصل چنگی تے نسل چنگی، اصل چنگی ہوئے تے نسل چنگی ہوندی ہے۔ اے نوجوان ماشاءاللہ مولانا معتصم الہی حنیف، مولانا ابتسام الہی حنیف، دعا کرو اللہ انہاں جواناں دی جوانی جو برکت فرمائے، اللہ ساڈے سپاہی نو صحت عطا فرمائے۔ ماشاءاللہ انہاں اپنے باپ دا ڈاکٹر حنیف صاحب دا مشن جاری رکھیے۔ دس رہے سن ماشاءاللہ 17 بچیاں اس دفعہ جنہاں درس نظامی مکمل کرنے وہ سند حاصل کر لیاں نے، کتنی بڑی بات ہے۔ ایسے علاقے کے اندر بیٹھ کے قرآن و حدیث دی تعلیم دینا یقیناً بہت بڑی بات ہے۔ ایسے لوگاں دے دستے بازو بن جو، ہر مسجد دے اندر، ہر علاقے دے اندر بچیاں دی تعلیم دے انتظام ہونا چاہیے۔ اللہ دی قسمیں ایک پڑھی لکھی بچی کسی گھر دے اندر جائے گی، ایک خاندان سنور جائے گا، ایک نسل سنور جائے گی۔ آج اسی پریشان ہاں، ساڈے بچے نماز نہیں پڑھ دے، قرآن نہیں پڑھ دے، ساڈے بچے آوارہ ہوندے جا رہے ہیں۔ وہ دی وجہ ہے جیڑی اولاد دین تو دور ہو جائے او دے نال وڈی آوارگی کوئی نہیں ہوندی۔ اگر اپنے بچیاں نو دین تے پکیا رکھنا چاہندے جے، اپنیاں بچیاں نو قرآن پاک دی تعلیم دیو۔ ایک ماں ایک بیٹی سمرے گی، ایک ماں سمرے گی، اللہ دی قسم ایک ماں سمرے گی، ایک نسل سمرے گی، ایک نسل سمرے گی، ایک قوم سمرے گی۔ اور کون سنوارے گا؟ اسی سنواراں گے۔ نکلو میدان عمل دے اندر، بات لمبی نہ ہو جائے، میں حدیث مکمل کرنا چاہنا۔ حبیب بریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام، میرے پیغمبر علیہ السلام دی بیٹی دا کارے تے نواسیاں نو بھوک لگی ہے تے گھر دے اندر آٹا، گھر دے اندر آٹا کوئی نہیں۔ یہ تو پتا چل دے دن بدل دے رہندے نے، تلک الایام نداولھا بین الناس، کدی غریبی کدی امیری، کدی اچھے دن کدی ماڑے دن۔ یاد آ گیا مینوں شیخ سعید البدر رحمۃ اللہ علیہ فرمایا کر دے سن، نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونی ہے، نہ سارے چہرے ہسدے نے،
نہ گر ایک صورت رونی ہے پیا بندہ پاویں کچھ کرے جو گونی ہے سو گونی ہے پنڈ دکھان دی سر تے چال جس ٹونی ہے اس ٹونی ہے اور کتے غماں تو چھٹی مل دی نہیں کئی وچ خوشیاں دے اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی والی انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ہاتھ لایا میڑے گھومڑ کئی ہاتھ لایا میڑے گھومڑ کئی بندے توے تو کاڑے نے کئی مارے کوئی نصیبان دے کئی بہتے ہی گرما والے نے اور کتے سونا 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 ہے کتے کنا وچنا والے نے کئیاں لسی پینن مل دی نہیں کئیاں کتے دودھی پالے نے اور کتے اگلے ڈنگلی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے ایکو باپ دی اولاد نے ایکو ماں دی اولاد ہے ایک مہینے دا بھی گدار کمان دے تے کر ایک دن دے اندر 1 لاکھ روپیہ کما لیندے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے وقتے چہرے چون چون کر دے نے تے رنگی رندے اٹھے نے کئی بڑا خاپے ویچی جوان دے سڑ کئی ویچ جوانی پٹے نے تے حکم چلان دے پھر دے نے کئی کھاندے پھرتے ٹھٹے نے کئی تانگے کئی رکشے لئی کرایا نہیں کئی چاڑے جگاتی اڈے نے اور کئی نال خوشی انگے لالے نے کئی لا پرانے سٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اللہ اکبر اللہ اور بڑی پیاری گل کی دی شاعر نے کتے جمن تے خوشیاں گوریاں نے کتے اٹھ جنازے جا رہے نے کل میں گجراں والے تو آ رہے آسان دوپہر دا وقت سی تقریباً کوئی 2-2:30 بجے دا ایج شیخو پورے دے مقام تے انٹرچینج دے قریب ایک شادی والی بس ایک برات والی بس وہ دے اندر ایک ماں اتری ہے تے ایک بیٹی اتری ہے دوویں رو رہیاں سڑتی اچھی اچھی کہہ رہیاں سنا دی گفتگو تو اندازہ ہو رہا سی بچی دا باپ بہت ہو گیا تے عورت دا خامد بہت ہو گیا برات جاری سی رب چاہے تے خوشیاں دلر خمیاں پا دے رب چاہے تے خمیاں دلر خوشیاں پا دے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جنازے جا رہے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دے نے کتے میت نو نگے لا رہے نے کتے گانے سیرے بج دے نے کئیاں وچ کبری دفے نہ رہے نے اوے کئی کرسیاں تے چڑھ بیٹھے نے کئی گدے دے چڑھ گئے پٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے سدا دن کچھ نہیں رہندے کدی دکھ بھی آ جاندے نے پریشانیاں بھی آ جاندیاں نے میریو بہنوں اگر کدی پریشانی آئے تے نبی پاک دی بیٹی فاطمہ دے گھر نو یاد کر لیا کرو رضی اللہ تعالی عنہ حضرت فاطمہ کہن لگی علی جی گھر دے اندر آٹا کوئی نہیں حضرت علی پریشان ہو گئے نے یار کیڑا باپ اپنے بچیاں نو بھکھیاں روندا ویکھ کے برداشت کر لوے باپ کہندا میں آپ ویکھ جاواں پر میرے بچیاں دی بھوک مک جائے اے سردی دیاں راتاں نے میں ویکھیا اس سردی دے اندر شدید دھند دے اندر بس ڈرائیوریاں کردے پھردے نے تاکہ ساڈے بچیاں دا پیٹ پل جائے کنیکٹریاں کردے پھردے نے ساڈے بچیاں دا پیٹ پل جائے
ਜ਼ਿਮੀਂਦਾਰ ਸਰਦੀ ਦੇ ਅੰਦਰ ਪਾਣੀ ਲਾਉਂਦੇ ਫਿਰਦੇ ਨੇ, ਸਾਡੇ ਬੱਚਿਆਂ ਦਾ ਪੇਟ ਪਲ ਜਾਏ। ਇਸ ਸਰਦੀ ਦੀ ਸ਼ਿੱਦਤ ਦੇ ਅੰਦਰ ਐ ਪਹਿਰੇਦਾਰ ਤੇ ਚੌਕੀਦਾਰ ਪਹਿਰੇਦਾਰੀ ਤੇ ਚੌਕੀਦਾਰੀ ਕਰਦੇ ਫਿਰਦੇ ਨੇ, ਸਾਡੇ ਬੱਚਿਆਂ ਦਾ ਪੇਟ ਪਲ ਜਾਏ। ਹਰ ਬਾਪ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਆਂਸੂ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦਾ, ਕਿਉਂਕਿ ਬਾਪ ਤੇ ਔਲਾਦ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਹੀ ਐਸਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਉੱਥੋਂ ਹੀ ਵਾਪਸ ਮੁੜ ਪਏ ਨੇ, ਐਡ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਨਿਕਲੇ ਨੇ ਤੇ ਵੇਖਿਆ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਡਿੱਗਿਆ ਪਿਆ ਇੱਕ ਦਿਨਾਰ ਮਿਲ ਗਏ, ਉਠਾ ਲਿਆ ਤੇ ਘਰ ਵਾਪਸ ਆ ਗਏ ਨੇ। ਫਾਤਿਮਾ ਦਿਨਾਰ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਡਿੱਗਿਆ ਮਿਲਿਆ ਪਿਆ। हजरत अली हजरत फातिमा कहने लगी अली जी जाओ इहदा आटा खरीद ले आओ। हजरत अली कही खुदी दी दुकान ते चले गए ने, जाके दिनार दिता है ते आटा कहने लगे दे दे। इन्हें आटा थैली दे अंदर डाल दिते ते दिनार हजरत अली नु वापस कर दिते। कहने लगा अली आटा भी ले जा दिनार भी ले जा, तू मुहम्मद दा दमाद नहीं, असी तेरी इज्जत करने आ, तेरा खया करने आ। हजरत अली वापस आ गए ने, आटा कर दिता, दिनार हजरत फातिमा नु देन लगे ते सजदा फरमान लगियां जाओ अली जी दिनार ते बच गए, इहदा गोश्त खरीद ले आओ। अल्लाहु अकबर लाओ। हजरत अली गए ने गोश्त खरीद करके ले आए ने, हुण खाना तैयार हो गए, खाना खानी लगे सन ते हजरत फातिमा फरमादी अली जी ना आप खाना खाना है ते ना तुहानू खान देना है, ना कसम हुसैन नु खान देना है। यार गुलाम दिया मैं तकरीबन 50 तो 55 मिनट गुफ्तगू कर चुके हूं। इस पूरी गुफ्तगू के अंदर मेरी को गल समझ के अंदर ना भी आए ते कोई गल नहीं, कम अज कम ना जुमलियां ते गौर करना। कितनी देर लगी होएगी आटा ले आंदियां, कितनी देर लगी होएगी गोश्त ले आंदियां, कितनी देर लगी होएगी उन्हां नु पकांदियां ते शहजादे रोंदे पे सड़। एक फैसलाबाद दा ए गुलामाबाद दा बाजार ते नहीं सी कि इथों निकल के ते उथों जाके सामान ले आंदा, ऐसी गल नहीं सी। इतनी देर के बावजूद हजरत फातिमा दे सामने शहजादे रोंदे पे ने, कहन लगियां ना खाना है ते ना खान देना है। वजह ए दिनार बाजार दे अंदरों डिग्गिया पिया मिलिए। कुरान दा ऐलान है नबी पाक दे अखले पैर दे बारे, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबकुम रिजसा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा। हजरत फातिमा कहने लगी अली जी उन्नी देर तक खाना नहीं खाना जिन्नी देर तक इस खाने ते मेरे बाबा मुहम्मद दी मोहर नहीं लग जाती। अल्लाहु अकबर। फैसलाबादियो इधर वेखिया ते मेरे हाथ बनने जे, साडा कोई इख्तलाफ नहीं, असी कहने ओ कोई खाना खाने जिदे ते सोने नबी दी मोहर लगी है। वमा आताकुम रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह। जो नबी पाक दे देंदे ने उन्होंने सीने लगा लेने, जितों नबी पाक रोक देंदे ने उतों रुक जाना है। हजरत फातिमा दा पैगाम गया मेरे पैगंबर वाल, नबी पाक दा शरीफ लेके आए, सारा वाकया सुनाया। आप फरमाते ने बेटा बिस्मिल्लाह पढ़ के खाना खा लो, तुम्हारे वास्ते खाना जायज। मेरे पैगंबर इंज बैठे ने, आप भी खाना खान लगे ने। मदीने दे बाजार दे अंदर आवाज लगी, ओ मदीने वालियो मेरा एक दिनार गुम हो गया है, अल्लाह वास्ते किसी नु मिलिया है ते वापस कर दियो। मेरे पैगंबर फरमांदे ने अली जाओ जिस कसाई नु दिनार दे के आए ओदे कोलों दिनार वापस लेके आओ, ओदे नाल वादा करके आई मैं तेरे पैसे वापस कर दवांगा। हजरत अली आए ने दिनार वापस लिए, जिदा दिनार गुम होया सी ओदी तली ते रखिए ते कयामत तक आने वाले नबी पाक दे उम्मतियां नु पैगाम दिता है हजरत अली दा, हजरत फातिमा दा घर ओ घर है जिस घर के अंदर एक दिनार भी नजायज इस्तेमाल नहीं होया, एक दिनार भी नजायज इस्तेमाल होया। घर का दे नाल सजदे ने फ्रिजां नाल, बैडां नाल, सोफियां नाल, हैं बहुत ज्यादा फर्नीचर होए ओदे नाल। घर सजदे ने किरदार दे नाल। साडे घर दे अंदर ऐसे किरदार मौजूद ने
اگر موجود نے تے اپنی قسمت تے ناد کریا کر. ساڈے گھر دے اندر ایسی بیٹی، ایسی بہن، ایسی بیوی، ایسی ماں موجود ہے تے اپنی قسمت تے ناد کریا کر. تے اگر ساڈے گھر دے اندر ایسے کردار موجود نہیں، پھر ساڈی نسل محفوظ نہیں ہو سکتی. ساڈی نسل محفوظ نہیں ہو سکتی. تانوں آخری گل سناواں، گل مکاواں. میرے بڑے پیارے عزیز برادر عزیز عظیم سکالر حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ، انہاں دے والد گرامی مولانا عبدالحق رحمہ اللہ تعالی کل اللہ نو پیارے ہو گیا. دعا کرو اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے، اللہ انہاں دی قبر نو تحد نگاہ فراغ فرمائے، کروٹ کروٹ جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرمائے. اللہ دی قسمیں کل جنازے دے وچ ایک پروفیسر نے گل کیتی، میرے کناں دے اندر حلے تک آواز گونج رہی ہے، او میں تانوں سنا کے اپنی گل مکا دینا چاہنا. نسلاں محفوظ ویکھنا چاہندے جے اپنے بچیاں نو، اپنیاں بچیاں نو دیندار بنا دیو. حضرت پروفیسر حافظہ اللہ نے خود اپنے والد گرامی دا جنازہ پڑھایا اور لمبیاں دعاواں کیتیاں، انہاں دی بخشش دیاں، انہاں دی مغفرت دیاں. دعا کرو اللہ ساڈیاں اولاداں نو ایسا بنا دے اسی دنیا تو جائیے ساڈا جنازہ آپ پڑھان، ساڈے واسطے بخشش دیاں دعاواں منگن. حضرت پروفیسر صاحب نے جنازہ پڑھایا تے بعد دے اندر ایک دنیا دار پروفیسر اے گل کہن تے مجبور ہویا. سپیکر دے اندر لوگ گواہ نے کہن گے پروفیسر صاحب تسی اپنے والد گرامی دا شکریہ ادا کرن دا حق ادا کر دیتا جی. تسی اپنے والد گرامی دے شکریہ ادا کرن دا حق ادا کر دیتے. او دی گفتگو بھی دس رہی سی کہ جو کچھ مولانا عبدالحق رحمہ اللہ پروفیسر علامہ عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ نو دے کے گئے نے، ساڈے والدین جو مرضی دے کے گئے نے اسی انہاں تک نہیں پہنچ سکتے. میرے بھائی اگر چاہندے ہو دنیا تو میں بھی جانے، اساں سارے جانے. اگر چاہندے ہو ساڈے مرن دے بعد ساڈے واسطے کوئی دعا کر سکے، پھر بیٹیاں نو دیندار بنا دیو، بیٹیاں نو دیندار بنا دیو. میں اللہ دی قسمیں کو فخر دی گل ہی سنان لگا، تحدیث بے نعمت دے طور تے گل سنانا چاہنا. میں نے ایک بہن اکثر فون کریا کر دی اور کہندی ہوندی قاری صاحب میرے والد گرامی جدوں فوت ہوئے نا انہاں ایک ڈائری بنائی سی تے ایک دن میں انہاں دی ڈائری چیک کر رہی ساں انہاں دے فوت ہون دے بعد تے انہاں لکھیا سی اللہ میری دلی خواہش ہے کہ میری اولاد 5 وقت دی نمازی بن جائے. جس دن دی میں اپنے والد گرامی دی وہ ڈیری پڑھی اس دن تو بعد میں تہجد نہیں چھڑی، نماز چھڑنا تے دور دی گل ہے. میرے بھائی ایسی اولاد چھوڑ جائیے جڑے ساڑے مرن دے بعد کہہ سکن رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. یہ ادو ہوئے گا جدوں بیٹیاں نے دین سکھیا ہوئے گا، جدوں بیٹیاں نے دین سکھیا ہوئے گا، جدوں بیٹیاں تے بیٹیاں دا کردار اچھا ہوئے گا، جدوں یہ جوڑے بنن گے پھر اللہ تعالیٰ اولاد عطا کرے گا. اکھاں دی ٹھنڈک بن جائے گی، بات لمبی ہو جانی ہے. اگر اولاد دی اکھاں دی ٹھنڈک دی دساں، میرے پیغمبر نے سیدہ خدیجہ نے نکاح کیتا، اللہ نے سے جوڑے دے دروں حضرت فاطمہ نبی پاک دیاں دیگر بیٹیاں حضرت فاطمہ نے اللہ تعالیٰ نے حضرت فاطمہ نو کیویں بھاگ لائے. سیدہ فاطمہ نو اللہ نے 2 شہزادے ایسے عطا کیتے جڑے جنتی جواناں دے سردار بن گئے. اگر میاں بیوی دا کردار اچھا ہوئے پھر نسلاں بھی چنگیاں ہو جاندیاں نے. اصل چنگی ہوئے تے نسل چنگی ہوندی ہے. اگر چاہندے ہو خامند بیوی دی اکھاں دی ٹھنڈک بڑے اور بیوی خامد دی اکھاں دی ٹھنڈک بڑے اور میاں بیوی دی اکھاں دی ٹھنڈک انہاں دی اولاد بڑے، پہلے خامد اپنے کردار نو ٹھیک کرے، بیوی اپنے کردار نو ٹھیک کرے، پھر انشاءاللہ اولاداں دے کردار رب تعالیٰ ٹھیک کر دے گا. اللہ تعالیٰ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. شیخ عمران صاحب انہاں دی والدہ محترمہ بیمار نے اللہ تعالیٰ شفا کامل عاجل عطا فرمائے. آج دا پروگرام مدثر اسلامک سینٹر یوٹیوب چینل تے مل جائے گا. میاں صاحب بھی تشریف لائے، میاں ایف ایس دی انہاں دے یوٹیوب چینل تے مل جائے گا. اسی طرح بھائی محمد عبداللہ انہاں دے چینل تو بھی مل جائے گا.
بھائی محمد عبداللہ صاحب واسطے دعا کرو اللہ تعالیٰ نے مکمل صحت عطا فرمائے. فرما رہے سن طبیعت نہیں ٹھیک, خصوصی دعا کرنی اللہ تعالیٰ انہاں تے خاص رحمت فرمائے. محسن اسلامک سینٹر انہاں واسطے بھی دعا کرو اللہ تعالیٰ انہاں تے رحمت فرمائے. اور اس ساریاں تقریراں یوٹیوب چینل تے مل جان گیاں. بھائی بار بار فرما رہے ہیں عظمت والدین تے کچھ اشعار سنا دیو, 2 شعر پڑھ کے انشاءاللہ دعا کرنے. بالخصوص دعا کرنی ہے حضرت ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ, انہاں دے والد گرامی مولانا عبدالحق, اللہ تعالیٰ ان دی مغفرت فرمائے. کہہ دو آمین. اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے, اللہ انہاں دی قبر نو تحت نگاہ فراغ فرمائے. اسی طرح مولانا ابتسام الہی صاحب, مولانا متسم الہی صاحب, انہاں دے والد گرامی ڈاکٹر محمد حنیف صاحب, میرے بڑے پیارے بھائی محترم بھائی محمد یاسر بٹ صاحب, انہاں دی والدہ محترمہ, اللہ سب دی قبر تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے. اسی طرح بھائی متسم الہی, بھائی ابتسام الہی, انہاں دی چھوٹی ہمشیرہ, انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ نیک صالح نورینہ اولاد عطا فرمائے. بس 2-3 شعر انشاءاللہ پھر دعا کرنے ہیں. بڑا سیک ہندا جے وہ چھوڑے آندیا گیندا, بڑا سیک ہندا جے وہ چھوڑے آندیا گیندا, ماپے ٹر جانتے پھر پتہ لگے دا, پھر پتہ لگے دا. بڑا سیک ہندا جے وہ چھوڑے آندیا گیندا, ماپے ٹر جانتے پھر پتہ لگے دا, پھر پتہ لگے دا. کیویں نے حساب لکھا کوئی بھی حساب نہیں, ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں. کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں, ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں. پیار پاویں کٹھا کرے تو سارے جگ دا, ماپے ٹر جانتے پھر پتہ لگے دا, پھر پتہ لگے دا. اور باپ ٹر جاوے تے مار دی جدائی ہے, باپ ٹر جاوے تے مار دی جدائی ہے, پوچھیوں تے کوڑوں جی دی ٹر گئی مائی ہے. دکھ خون چوس لیندا, دکھ خون چوس لیندا, یارو رگ رگ دا. ماپے ٹر جانتے پھر پتہ لگے دا, پھر پتہ لگے دا. اور پیار والا نغمہ ہونٹاں تے سجائی رکھ, ماپیاں دے اگے تو نظراں جھکائی رکھ. شملہ جے چانے اچا, شملہ جے چانے اچا, اپنی تو پگ دا. ماپے ٹر جانتے پھر پتہ لگے دا, پھر پتہ لگے دا. آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں, ماں باپ نو راضی رکھے ود جاون تیریاں ساواں. آ عمر درازی دا. اور کنا سونا ویڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے, کنا سونا ویڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے. اس ویڑے دے اندر, اس ویڑے دے اندر سدا رہندیاں گوڑیاں چاواں. آ عمر درازی دا. تے ایک بات بھلاویں نا,
کدی مانو رواوی نا ایک بات بھلاوی نا کدی مانو رواوی نا جے باپ دعا کر دے جے باپ دعا کر دے ٹل چاوڑ تیریاں بلاواں آ عمر درازی دا رب رحمہما کما ربیانا صغیرہ. اللہ ساڈا مل بیٹھنا قبول فرمائے. انشاءاللہ 26 میرات مسجد دی سڑک بنانی ہے دے واسطے ساتھیاں نوں دعوت. اچھا 26 میرات دا انشاءاللہ پروگرام میں بھی حاضر ہوں گا. مولانا انعام اللہ عثمانی صاحب دیگر علماء اکرامی خطابات فرمان گے. میں نے بار بار بھائی ابتسام الہی صاحب فرما رہے سن بٹ صاحب دا بھی حکم ہے. دوسری ضروری بات فضیلت الشیخ استاد محترم حضرت مولانا عبد المنان راسخ صاحب حافظہ اللہ. دعا کرو اللہ تعالیٰ شیخ صاحب دی حفاظت فرمائے. وہ کہہ دیا آمین. اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. ماشاءاللہ 3-4 ملکان دے دورے تے گئے نے. اللہ انہوں دی اس کوشش نو اس سفر نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. انہوں دا خصوصی حکم سی. پہلے ابتسام بھائی نے رابطہ کیتا پھر بٹ صاحب نے کال کی تھی پھر انہوں دا حکم آ گیا تسی اس جلسے تے ضرور جانا ہے. میرا اج دا اشتہار قصور چھپیا سی میں انہوں کو معذرت کی تھی تے انہوں نے ہور ڈیڑھ دیتی تے تواڈے کول حاضر ہویا. اللہ حاضری قبول و منظور فرمائے. تے ایک بڑا وڈا حکم ذمہ لگ گیا ہے یہ ہن تسی پورا کرنا ہے انشاءاللہ اللہ دی رحمت دے نال. اے مسجد دا جڑا رستہ ہے نا اے صاف نہیں تے نمازی آندے نے تے سارے ساتھی محبت نال پیار نال اور اس نیکی دے اندر اے رستے دی صفائی بہت بڑی نیکی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بڑی مشہور حدیث ہے. ایک بندہ نا رستے تو گزر رہا سی تے ایک ٹانی رکاوٹ بندی سی انہیں نہ کٹ کے سائڈ تے کر دیتی تے اللہ تعالیٰ قیامت والے دن اس نیکی دی وجہ کر کے انہوں جنت وچ بھیج چھڑے گا. اتنا بڑا اجر ہے. تے مسجد دا رستہ سارے ساتھی جنی توفیق 1000 روپیہ 2000 5000 روپے اس مسجد دے رستے دی صفائی واسطے اور درستگی واسطے تعاون کرو. اللہ تعالیٰ تمہیں جزائے خیر عطا فرمائے. اٹھو بھئی سارے ساتھی تعاون کرو. 5 فروری نو اجتماع ہو رہا عورتوں دا. اچھا صبح 9 تو شام مغرب تک کو اعلان کرنا. 5 فروری بروز اتوار 5 فروری بروز اتوار صبح 9 بجے تو لے کے مغرب تک خواتین دا اجتماع ہو رہا ہے جس دے اندر ملک بھر دیاں نامور مبلغات خطابات فرمان گیاں. ماما بہنا واسطے پروگرام دا اہتمام کیتا گیا ہے. ساریاں ماما بہنا 5 فروری بروز اتوار صبح 9 بجے تو لے کے مغرب تک یہ پروگرام ہوئے گا. ماما بہنا دے اندر شرکت کر کے اپنے قلوب اذہان قرآن و سنت دی روشنی منور فرمان. اٹھو ماشاءاللہ نیکی دا کام ہے یار. اللہ تعالیٰ تو انہوں جزائے خیر عطا فرمائے. اس کار خیر دے اندر میں بھی تھوڑا جا حساب پا دینا. سارے ساتھی اٹھو جنہی اللہ نے توفیق دیتی ہے. اللہ تعالیٰ تو انہوں جزائے خیر عطا فرمائے. توڑے رزق دے اندر مال دے اندر جان دے اندر ٹرالی ہے تے 8-10 پینی 2 پواتی. اچھا چلو اے میری طرف 1000 روپے. اٹھو بھی ساتھی جنہ بھی تعاون باقی مسجد دے کھاتے دے اندر خواتین دے کے بھی اپیل ہے اس کار خیر دے اندر حصہ ڈال کے جانا اور اپنیاں بچیاں نو اس ادارے دے اندر داخل کراؤ. اللہ تعالیٰ تو انہوں جزائے خیر عطا. بڑے ٹھلے جے یار وہ 10 دی توفیق ہے 10 واسطے ہی اٹھ پو. اللہ تعالیٰ جزائے خیر دے. ماشاءاللہ نوٹ کر لو جی ابتسام صاحب ماشاءاللہ. ساڑھے بھائی ذوالفقار صاحب اللہ انہاں دے رزق مال جان دے اندر برکت عطا فرمائے. اٹھ اٹھ پو ماشاءاللہ جنی 10 دی بھی توفیق ہے تے حصہ ضرور ڈالو. اللہ جزائے خیر عطا فرمائے. اچھا چلو انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ دے رزق برکت فرمائے. اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے. اللہ انہاں تے اپنیاں خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے. جنہاں بھائیاں اج دے پروگرام واسطے تعاون فرمایا اللہ برکت عطا فرمائے. اللہ تعالیٰ جن احباب نے سرپرستی فرمائی انہاں دے رزق مال جان دے اندر برکت عطا فرمائے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث. یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما.
میرے اللہ ساڈے بیماراں نو شفا عطا فرما یا اللہ پاک جتے کتے اسپتالاں دے اندر گھراں دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفا کامل عاجل عطا فرما یا اللہ پاک دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت دے شفا کامل عاجل عطا فرما یا اللہ ساڈے فوت شدگان دی مغفرت فرما میرے سمے یا اللہ پاک جنہاں دے والدین فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا پروفیسر علامہ عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ یا اللہ انہاں دے والد گرامی مولانا عبدالحق صاحب اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا یا اللہ کروڑ جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرما میرے اللہ انہاں دی قبر نو تا حد نگاہ فراخ فرما اسی طرح ڈاکٹر محمد حنیف صاحب اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا بچیاں نو نواستے صدقہ جاریہ بنا بھائی بٹ صاحب انہاں دی والدہ محترمہ اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے یا اللہ سب دی بخشش فرما یا اللہ جنہیں تیرے بندے بندیاں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے انہاں دنوں کسی دا کوئی بھی پیارا فوت ہو گیا سب دی بخشش فرما سب دیاں قبراں نو تحت نگاہ فراخ فرما یا اللہ اتنی سردی دے باوجود تیرے بندے بڑی محبت نال تشریف فرما نے یا اللہ جنہیں آج ایتھے تیرے گھر دے اندر بیٹھے نے یا اللہ ایویں کٹھیاں ہی نبی پاک دے حوض کوثر تے کٹھیاں فرما آپ دے ہتھوں حوض کوثر نصیب فرما یا اللہ انہاں سارے نو جلدی جلدی اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما یا اللہ جن علماء کرام نے خطاب کیتے جن احباب نے سماعت کیتے اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت دے نواز لے اللہ ساڈا مل بیٹھنا قبول و منظور فرما جنہ ساتھیاں تامن فرمایا میرے اللہ کاروبار مال و جان عزت شرف دے اندر اضافہ فرما جنہ بھائیاں میزبانی فرمائی کاروبار دے اندر برکتاں عطا فرما یا اللہ جس بہن کو لے اولاد کوئی نہیں اللہ نیک سالے نورینہ اولاد عطا فرما اللہ سونیاں تو سکیاں ٹہنیاں نوی ہریاں کر چھڑنے تیرے کے کوئی مشکل نہیں اللہ بے اولاداں نو نیک سالے نورینہ اولاد عطا فرما شاہ جنہاں اولاداں تاکیتیاں ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بڑھا یا اللہ جنہاں اولاداں تاکیتیاں ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بڑھا اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما یا اللہ اس ادارے نو رہندی دنیا تک آباد فرما جڑے احباب اس ادارے دی سرپرستی کر رہے ہیں یا اللہ انہاں دی زندگیاں وچ برکتاں فرما کاروبار دے اندر برکتاں عطا فرما یا اللہ میں طالب علم نے جو سبق سنایا اور دیگر علماء کرام نے جو خطابات کیتے جو اچھا ہویا تیری رحمت نال ہویا جو کمی کوتاہی ہوئی ساڈی طرف ہوئی یا اللہ حاضری قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا یا اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما خاتمہ بالخیر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک